ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تکبیرات سب اللہ مالک العالم ذوالجلال والاکرام دی ذات واسطے انگنت بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا منبع رشد و ہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات انتہائی مختصر وقت دے اندر اپنی بات نو ختم کراں گا انشاءاللہ۔ ماشاءاللہ بڑا ہی جاندار شاندار شیخ صاحب نے بیان کیتا ہے۔ قرب قیامت برپا ہونے والے فتنے انہاں دے حوالے نال ماشاءاللہ بڑے ہی پیارے الفاظ بولے نے۔ اللہ تعالیٰ اگے دعا ہے اللہ انہاں دے علم اور عمل دے اندر مزید برکتاں عطا فرمائے، سارے کہہ دیو آمین۔ حضرات اخلاق مصطفیٰ دے حوالے نال چند ایک باتاں تواڈے نال انشاءاللہ کراں گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دا جیڑا بھی پہلو بندہ چھیڑ دے نا اللہ دی قسم نمایاں نظر آندا ہے، کیونکہ اللہ رب العالمین نے آپ علیہ الصلوۃ والتسلیم نو ہر لحاظ نال ہی سونا بنایا۔ ایسا پیغمبر دنیا اندر کوئی آیا ہی نہیں، نہ رب نے بنایا۔ دیکھو اگر اللہ صورت سونی بنا دے تے بندے دی سیرت سونی نہ ہوئے تو بندہ سونا نہیں ہوتا۔ بندے دی شکل و صورت خوبصورت ہوئے، او دا بول چال میٹھا نہ ہوئے، اچھا نہ ہوئے، وہ بندہ سونا نہیں ہوتا۔ لوگ بڑیاں گلاں کرتے ہیں، اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو سیرت دا بھی سونا بنایا ہے اور صورت دا بھی سونا بنایا ہے۔ کوئی آیا آ کے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دا بچپن وند ہے، مسلمان بن جاتا ہے۔ آقا دا لڑکپن وند ہے، مسلمان بن جاتا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام دی جوانی وند ہے، مسلمان بن جاتا ہے۔ آقا علیہ الصلوۃ والتسلیم دی گفتار نو وند ہے، مسلمان بن جاتا ہے۔ مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دی بات نو وند ہے، مسلمان بن جاتا ہے۔ یہ ساریاں خوبیاں میرے پاک پیغمبر علیہ السلام دی اندر اللہ رب العالمین نے ایسے واسطے رکھیاں نے کہ لوگاں نے بڑی بڑی دوروں آنا ہے تے اینا میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک ایک بات نوٹ کرنا ہے، لکھنا ہے، تے کوئی بندہ میرے نبی دی اندر نقص پیدا نہ سمجھے، کوئی نقص نہ پیدا کر دے۔ اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام دے لوگاں نے بول چال نو دیکھیا مسلمان بن گئے، آقا دے اخلاق نو دیکھیا تے اپنا آپ دے بیٹھے۔ حضرات یہ ہے مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دا اخلاق۔ یہ اندر میں ایک دو باتاں تواڈے نال انشاءاللہ شیئر کراں گا۔ آئیے حضرات بات یہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا اس دنیا اندر آنا بھی سب تو اعلیٰ، میرے پاک پیغمبر علیہ السلام دا اس دنیا دے اندر رہنا سب تو اعلیٰ، آقا علیہ السلام دا سفر سب تو اعلیٰ، حضرت سب تو اعلیٰ، مصطفیٰ علیہ السلام دا پڑھنا سب تو اعلیٰ، اور آپ علیہ الصلوۃ والتسلیم دی اقامت سب تو اعلیٰ، امامت سب تو اعلیٰ، خطابت سب تو اعلیٰ، آپ دی نیابت سب تو اعلیٰ، آپ دی امانت سب تو اعلیٰ، آپ دی دیانت سب تو اعلیٰ، آپ دی صداقت سب تو اعلیٰ، مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دا مدینہ سب تو اعلیٰ، آقا دا مکہ سب تو اعلیٰ، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دا سفر سب تو اعلیٰ، حضرت سب تو اعلیٰ، اور میرے پاک پیغمبر دی ازواج پوری دنیا تو اعلیٰ،
بنات پوری دنیا تو آلہ میرے پاک پیغمبر علیہ السلام دا شب و روز سب تو آلہ میرے آقا علیہ صلوات و تسلیم دا لیل و نہار سب تو آلہ آقا علیہ صلوات و تسلیم دا جسد اطہر پوری دنیا تو آلہ آقا دی پیشانی پوری دنیا تو آلہ حتیٰ کہ بات کرتا چلا جاواں میرے پاک پیغمبر علیہ صلوات و تسلیم دے اگر دنیا والے حسن نو دیکھن اللہ دی قسم آسمان دا چن شرما جائے میرے مصطفیٰ علیہ صلوات و تسلیم دے کمالات نو دیکھے آ جائے رب کعبہ دی قسم میرے آقا آسمان دی طرف انگلی کرن چاند دی طرف انگلی کرن میرے آقا دا کمالے وے رب کعبہ دی قسم اللہ رب العالمین آسمان دے چاند نو دو ٹکڑے اندر تقسیم کر دے آگے حضرات میرے پاک پیغمبر دا اخلاق دیکھے آ جائے اللہ رب العالمین نے پہلے پارے دیا ایک کوئی آیت ایسی نہیں چھڑی جدے اندر میرے پاک پیغمبر دا اخلاق نہ بیان ہویا ہے دوسرا سپارے دی کوئی آیت نہیں چھڑی جدے اندر میرے پاک پیغمبر دا اخلاق نہ بیان ہویا ہے تیسرے سپارے دی کوئی آیت نہیں چھڑی جدے اندر میرے مصطفیٰ دا اخلاق نہ بیان کیتا ہے حضرات گل مکتی مقامہ تسی کہنے دلیل کیے اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک آن والی آئی آ کر کے کہندی اماں جی میرے پاک پیغمبر دے اخلاق دے بارے تے دسو آپ نے فرمایا تو قرآن نہیں پڑھیا کہندی ہاں ہاں اماں جی قرآن تے پڑھیا ہے آپ فرمان دیا نے کانا خلقہ القرآن میرے مصطفیٰ علیہ السلام دا اخلاق پورا قرآن ہی بیان کر رہا ہے آئیے حضرات توجہ فرمانا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کا اخلاق کتنا پیارا کتنا اعلیٰ اللہ فرمانتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے سونے پیغمبر اسا تینوں اعلیٰ اخلاق دے کر کے بھیجے آئے حضرات گل سن دو نا محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے کوئی منے یا نہ منے ساڈا تے عقیدہ ہے کوئی منے یا نہ منے ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دا خلق تے او دا چرچا او دا خلق تے او دا چرچا سب تو اعلیٰ ہے او دا خلق تے او دا چرچا دن رات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اے منکر منکر من جاؤ آقا دی نبوت نو اے منکر من جاؤ آقا دی نبوت نو اے منکر من جاؤ آقا دی نبوت نو کیوں محشر وچ شفاعت لئی جدی ذات ضروری ہے آئی حضرات اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پاک پیغمبر نو اللہ نے اعلیٰ اخلاق دے کر کے بھیجے آئی حضرات میرے پاک پیغمبر علیہ السلام اسی طرح کوہ صفا دے کھڑے میں صحیح مسلم دے اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام ویسے کوہ صفا دے گئے ادھر ابو جہل دا گزر ہویا میرے پاک پیغمبر علیہ السلام نو بیندا ہے تے ویکھ کر کے سڑتے
सड़दा ही चले जांदा है। मेरे पाक पैगंबर दे सर मुबारक दे अंदर रोड़ा मारदा है, कहंदा क्यों ना चांदी वार तकलीफ ही दे करके चले जाइए। रोड़ा मारिया मेरे पाक पैगंबर दी पेशानी जख्मी हो जाती है। इधरों मियां एक बीबी जुदान कबीले दी बेंदी पई है, सारा मंजर वेखिया। इस तरह हजरत हमजा रजी अल्लाह तआला अन्हु शिकार तो आ रहे ने, अजे मुसलमान नहीं ना होए। अल्लाह अल्लाह ते आए नजरा बेंदे पैन। इधरों बीबी ने आवाज दी भी हमजा इधर आना, मेरी गल ते सुन लेना। हाँ बीबी दस केड़ी गल करना चाहनी है? कहंदी की है वे हमजा, तुहाडियां सरदारियां दा की फायदा तेरे भतीजे नूं, तुहाडियां इन्हां चुदरावां दा की फायदा तेरे भतीजे नूं, तेरा एडे वड्डे नंबरदार ते सरदार बनन दा की फायदा तेरे भतीजे नूं? गल की है दस दे सही। बीबी कहंदी है आ देखना अबू जाल हुनी हुनी तेरे भतीजे दे सिर दे अंदर रोड़ा मार के ते जख्मी करके चले गया है। आप फरमाते ने बीबी तू सबर कर, मैं उन्हें अपने भतीजे दा बदला ले करके आना। सीधे ही आप रजी अल्लाह तआला अन्हु बैतुल्लाह दे करीब जिथे लैटरीना ने ना अज दे दौर दे अंदर इथे अबू जाल अपने इस बैठक दे महफल दे अंदर बैठा होया है। बड़े बड़े सरदार जवान सारे बैठे हुए, बड़ी महफल पकी हुई है। जनाबे हमजा रजी अल्लाह तआला नो सीधा ही पहुंचे और कहंदे सुरीन ते खुशबुआं लगाने वाले आ लईन अबू जाला, तेरी जुर्रत किवें पई तू मेरे भतीजे नु मार करके आ गया है? क्यों पत्थर मारे आई? जांदिया नाल इदी पेशानी दे अंदर जनाबे हमजा रजी अल्लाह तआला नो अपने हाथन दे जेड़ा कमान सी ना ए कोई मार के ते बदला ले करके आ जांदे ने। कहंदे ने मेरे भतीजे खुश हो जा, मैं तेरा ज बदला ले करके आ गया वाह पैगंबर तेरी अजमत तो कुर्बान जावा, तेरियां शाना तो कुर्बान जावा, तेरे अखलाक ते बोल चाल तो कुर्बान जावा। मेरे आका फरमाते ने चाचा मैं दुनिया अंदर बदले लेन नहीं आया, मैं दुनिया अंदर अपने बदले लेन नहीं आया, मैनू थे अल्लाह ने इन्हां वास्ते रहमत बना के भेजा है, मैं ज़हमत बन के नहीं आया। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। और फरमाया चाचा मैं खुश नहीं होने वाला, मैं बदले लेन वास्ते नहीं आया, अल्लाह ने ते मैनू आला अखलाक दे करके भेजा है। चाचा जे मैनू खुश करना ही ना ते फिर तू कलमा पढ़ ले मुसलमान बन जा। अल्लाह अल्लाह ते चाचा बिंद है अल्लाह अल्लाह भतीजे ए गल है तू खुश इस तरह होने ते फिर वेख ले मैं वेखे है मेरे भतीजे इहो जिहा अखलाक मैं दुनिया अंदर किसे बंदे दा नहीं वेखिया। और तेनू मार करके अबू जाल गया जेड़ा तेरा अबदी दुश्मन है, लेकिन मैं बदला भी ले करके आ गया वहां। तू खुश नहीं होया, खुश किस तरह है? मैं कलमा पढ़ांगा खुश हो जाएगा। आजा फिर पढ़ा दे कलमा, मैनू मुसलमान बना ले। मेरे मुस्तफा दा अखलाक देखिया अल्लाह दी कसम हमजा रज़ी अल्लाह तआला नो अपना सब कुछ दे बैठे। अल्लाह अल्लाह आप फरमान लगे और इंज तेता पावे सारा मक्का उजाड़ दे, मैं नहीं खुश पावे मक्का उजाड़ दे, मैनू जे कर नहीं राजी फिर कलमा पुकार दे, मैनू जे कर नहीं राजी फिर कलमा पुकार दे। सुन के ते होश खुली हमजा सरदार दी, चौक मदीने वाले अहमद सरदार दी, चौक मदीने वाले अहमद सरदार दी।
آگے حضرات آپ فرمان لگے اور جے انجی راضی تو ہے میرے آپ پیار پھر پڑھا دے کلمہ مینو رب دے پیار جب پڑھایا کلمہ سرور نعرہ سیابہ نے ماریا لا الہ والی بولی کالج نٹھار دی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ موضوع بڑا لمبا ہے، اللہ کے دعا ہے اللہ رب العالمین منو تو جو سنے سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ سبحانک اللہم و بحمدک